یہ تھے جناب بابا سید غلام عباس شاہ افشاہ دیوال. اب آپ کے سامنے شہنشاہ ذکر فضائل و مصائب جناب بابا سید اقبال حسین شاہ ابو جاڑالے فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمائیں گے, اور ان کے فوراً بعد جناب ذاکر سید علی نقی کنگ فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمائیں گے. بابا سید اقبال حسین شاہ ابو جاڑ, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, بلند تر صلوات. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجده عون اللقاء فی النوائب کل هم و غم سینجلی بے علی بے علی بے علی. یا مولاتی یا سیدتی اغیسینی یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد. مجلس دا پرخلوص اہتمام مسائی عظیم دی قبولیت دی خاطر صلوات مل کے پڑھو. اللہ یقیناً استجابت عدی دی جگہ ہے فرش ادائے شبیر. اپنی اپنی حاجات دی قبولیت اہل خانہ بانیان ملک صاحبان دے تکمیل مقاصد اور وسعت رزق دی خاطر صلوات مل کے. اللہم صلی علی محمد و آل محمد. نشین فرش ادا محبان اہل بیت سنی شیعہ بھائی جتنے بیمار بیٹھے نک صلوات بیماراں دی صحت یابی واسطے. اللہم صلی علی محمد. قبر دیاں تنہائیاں چ اس دنیا دی مصروف زندگی چوں انسان دے حصے جڑا وقت آئے گا وہ وقت ہے جڑا مومن دا یا مسلط گزرے یا مجلس شبیر گزرے. اپنی زندگی دے انتہائی قیمتی لمحات چ اپنے اپنے مرحومی نو شامل فرماؤ, شہدائے ملت نو شامل فرماؤ, بانی مجلس ملک صاحب دے خاندان دے جتنے مرحومی جا چکن تمام دے بلندی درجات دی خاطر بلند صلوات سارے صحابہ. آخری اور اہم دعا ہر مومن دل دی صدا ہر مظلوم شیعہ دی التجا سڑی تمام تر عبادات و عزاداری دی ماں حسن دعا اول و آخر مومنین مومنات سنی شیعہ بھئی مل کے واجبن ایک صلوات امام زمانہ دی آمد سلام. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ما شاء اللہ لا حول ولا إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين صلوات. اما بعد فقد قال رسول الله صلى الله عليه واله وسلم الحسن والحسين سيدا شباب اهل الجنه صلوات. احباب اهل بيت حاضرين مجلس بزرگان سادات عظام نہایت واجب الاحترام میرے سنی شیعہ صاحبان ہر مسلمان دی تگو دو
मेहनत कावश मुहरमात तो इजतनाब वाजिबात की बजावरी सिर्फ और सिर्फ जन्नत की खातर। कोई कलम अगो रसूल ऐसा नहीं जिसका दिल हो कि मैं जहन्नम चला जाऊं। साढ़े फिरके जुदा ने, साढ़े मजहब जुदा ने, साड़ी मंजिल एक है जिसका नाम है जन्नत। बल्कि अगर जनाब दे ज़हन मेरे नाल अपील करूं तो मैं इत्थों तक आखण नूं तैयार हाँ कि साढ़े फिरके बनन की वजह भी जन्नत। आवाज ठीक आ रही है? अगर कोई सुननी है तो इस यकीन नाल सुननी है कि सुननी जनती है। जेड़ा शिया है इस यकीन नाल शिया है कि शिया जनती है। 16 घंटे का रोजा जून जुलाई का महीना बहुत सख्त रोजे होंगे। मालिक तमाम रखने की तौफीक अता फरमाए। अहालिया ने लाहौर बिलखसूस मेरे लिए सुनत भाई जी 16 घंटे गर्मी का रोजा बर्दाश्त किया है, ये 10 मिनट की जल्दी क्यों है? उस 10 मिनट विच भी जन्नत, जिसनू यकीन है मैं 10 मिनट पहले खोलांगा तो जनती हाँ वह पहले खोल रहा है। औखा इम्तिहान ते शियां दा बाजी दफा इफ्तारियां कठी होंदियां ने जी, ओ शिया फिर वेखदे रहिंदे ने समोसे भी गए पकौड़े भी गए खजूरां भी गईयां, ओ नाल फिर खोलो ना जी खोलो ना पौधन जी ये वक्त नहीं होया, ये 10 मिनट लेट क्यों है? इहदा मकसद भी जन्नत। अहले सुन्नत च तरावी मुश्किल है, शिया च मातम मुश्किल है। बोलो जी उन्होंने नजदीक तरावी मुश्किल, तुम कभी टेस्ट नहीं ना किया जी तरावी का? बहुत मुश्किल है। बंदा रोजे चे तो तबीयत ठीक है, जेले खा पी लेंदा है फिर मेदा बोझल हो जाती तबीयत, फिर बच्चा भी शोर करता चंगा नहीं लगता, चल बाहर निकल शोर ना कर सारे दिन का रोजा खपा नहीं। पुत्र की आवाज चंगी नहीं लगती है तो उन्होंने पूछो जरा खाना खा के फिर घंटा घंटा मुश्किल है। तरावी सुनी मुश्किल पढ़ते ने सिर्फ जन्नत की खातिर। साड़ी फिकह जाफरी च आजादारी सब तो मुश्किल मातम बा खुदा मुश्किल, शिया मातम करते ने वह भी जन्नत वास्ते। मैं जुमला बदलना तुसी बोले नहीं, सुन्नी डरते मातम नू हथ नहीं लांदे मकसद जन्नत है, शिया डरते तरावी नू हथ नहीं लांदे इहदा मकसद भी जन्नत। इहदा मतलब है साड़ी फिकह जुदा ने मकसद ते जन्नत ही। जी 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 जाना जन्नत चाहने हैं और साढ़े चू किसे मुसलमान जन्नत वेखी नहीं, ईमान है थोड़ा जवाब ज्यादा करो, किसे आज तक जन्नत वेखी नहीं यकीन है और अनडिठी जन्नत वास्ते असि मर मिटन नूं तैयार हाँ। साढ़े नजदीक जन्नत का की तसवर है? अगर मुसलमान समझदा अगर जान दे के जन्नत लभदी तो लै लो। ए जिहड़ा बम ब्लास्ट करता है पार्क च बच्चे मार रहे, इहदा मकसद भी तो जन्नत भी हैंड दा सीन उहदे ब्रेन वाशिंग इतनी की गई, इहदा मतलब है जाना जन्नत है। मुसलमान मेरा सवाल है तेरे ते, ए जेड़ी वेखी नहीं उत्थे पहुंचण दा शौक तैनूं क्यों है? इहदा मतलब है जेड़ा तेरा अकीदा है तौहीद और अकीदा है जन्नत मजबूत है ना, ए तेरा कमाल नहीं उन्हां दा कमाल है जिन्हां जन्नत विखाई नहीं मनवाई है तेरे ते। तेरे हाथ सलामत आ भाई, तेरे हाथ सलामत आ भाई, तेरे हाथ सलामत आ, अल्लाह तुहाडियां जिंदगियां दा रास्ता मिलके सारे ताईद हाथ उच्चा यक जुबान बोलो हैदरी। जाना जन्नत चाहे किसे तरीके भी पहुंची जाना जन्नत, कोई सुननी है ता जन्नत वास्ते, कोई 11वीं वाले मनदा जन्नत की खातर, कोई 12वीं वाले मन बोलो उलिए जुदा ने दाड़ियां दे डिजाइन जुदा ने मकसद जन्नत। मेरे भाई मजलस हुसैन अलैहिस्सलाम दा तल्लक बारहा मैं मिंबर तो जुमला गुजारिश कर चुका, मजलस दा तल्लक मुसलमान दे मजहब नाल नहीं मुसलमान दे अकल नाल। आओ कोई मजलस शबीरी साहिबान अकलो फिर यकीनन तशरीफ फरमाओ, कोई मुतलाशी बैठे ते मेरी तरफ एक जुमला जी जाओ जन्नत यार, मुसलमान नहीं जाएगा तो काफर जाएगा। जाना चाहिए सुन्नी बन के जाओ शिया बन हथ बन के जाओ खोल के जाओ
जाना जन्नत एक मिनट अपनी अपनी फिका की कतार च रुके जन्नत दियां दौड़ां एक मिनट कम करो अपने जमीर की अदालत तनहाइयां च बह के अपने जमीर को पूछा जाना जन्नत जन्नत के मालक कौन ने भाई मेहरबानी भाई मेहरबानी भाई मेहरबानी भाई उस जन्नत के मालक और वारस कौन या लिया जन्नत की मलकियत किस को सुनी रहो शिया रहो त्रावी पढ़ो मातम करो मंजिल जन्नत मलकियत किस को तौहीद तो लैके मिसवाक तक मुसलमान जो ले रसूल को ले थे माफ इस्लाम मा अताकुम रसूल फखुजू हो मा नहाकुम अन्हु फंतहु जो आमिना दलाल देवे ले लो जिस तो रोके इदा मतलब तौहीद तो लैके मिसवाक तक असि जो ले नबी को ले मुनाजरे का तो सा मुल्क मुतहमल ही नहीं माहौल खत्म हो गया मुनाजरे हुण तो फिक्र है आओ फिर मैं एक फिक्र पहुंचाना चाहना कोई सुननी है अपने घर है शिया अपने घर है मजलस का तलक आखे ना मजहबा नाल नहीं शऊर नाल जाना जन्नत जाओ यार सो बारी जन्नत की मलकियत किस को ले जिस रसूल को खुदा ले है ना उस आमिना दे लाल दी बारगाह टुर चलने यार रसूल अल्लाह जन्नत जाना चाहने शौक बड़ा है ए जन्नत दी मलकियत की देखोले सिहा सिता तो कुतुबे रब तक शाहजामन ने मैं ना विखावा मैं नस्ले रसूल ही नहीं मलकियत ए जन्नत बज़ुबान मुस्तफा एक कोई हदीस है अल्लाह हसनो बोलो वल हुसैनो सैयदा शबाब अहलिल जन्नत व अबूहुमा अफजल मिनहुम आमिना दा लाल फरमांदे जे मेरे को पूछे ते मेरी जुबान च खुदा बोल दे तर्जमाने वही खुदा जुबान मुस्तफा ऐलान फरमा रही जन्नत की मलकियत हसन हुसैन को व अबू हुमा अफजल मिनहुमा ते जेडे जन्नत के सरदार ने ना उन्ना दा भी सरदार अलिया मैं सदके हुआ गल गलत है मुजरम है सिहा सिता च नहीं हदीस पैगंबर जाओ जन्नत लेकिन मलकियत अली दे पुत्र को बच्चे की शरारत 10 मिनट बाद आधे घंटे बाद मुक जाती है इंशाल्लाह मौलवी शरारती ना हो उदी शरारत नस्ल साडे मुआशरे जिहड़ा बिगाड़ है ये मुल्ला ने बाखुदा असी दीने मुस्तफा छोड़ के दीने मुल्ला दे पैरोकार साडे नबी पाक दे दीन इस्लाम सलामतु सलामती तू अल मुस्लिम मन सालिम अल मुस्लिमून बियदिही व लिसानिही मुसलमान हो जिसकी जुबान और हाथ तू बाकी महफूज हो जिस नबी दे दीन च छड़ी दी गुंजाइश नहीं उथे बम क्यों आया इहदा मतलब है असी दूर हो गए असी दीन मुल्लां दे पैरोकार अगू मौलवी दी शरारत है सुनो बयान मेरा तमाम ओए शिया बादशाही कर देने अल्लाह पाक नहीं मालक कायनात दा जन्नत विच वखरी हसन हुसैन लै लिए ठीक है असी कोई मुनकर हसन हुसैन दे लेकिन अल्लाह ही काफी है के बोलदे शोलदे को नहीं पता भाई अल्लाह पाक कायनात दा मालक है जन्नत दा मालक अल्लाह नहीं यंग जनरेशन आदन यार है अल्लाह ते है मालक ते फिर जी दे तल्लक अल्लाह नाल ठीक नहीं अल्लाह अल्लाह करदा बंदा जन्नत जा सकदा है कितनी दाद है कितनी दुआ है जुमले दे बाद मैं तोलांगा जमीन एक सियारा है जिदे उत्ते सी आबाद है इस जैसे कई सियारे सिर्फ जमीन का मालक अल्लाह नहीं कायनात का मालक उसकी कायनात ही जन्नत नहीं कायनात ही लाहौर भी है अच्छा लाहौरिये बैठे हो लाहौर का मालक अल्लाह नहीं तो ऐ तुसी कोठियां क्यों बनाई भी मरले का प्लांट क्यों बड़े मालक तो अल्लाह ही है जन्नत बन जाएगी मजलस अगर मैं जुमला पहुंचा लिया कायनात का मालक अल्लाह है जमीन पूरी का मालक अल्लाह है तुसी भी चाली चाली मरले क्यों बड़े कोई इनकार कर सकता है जी लाहौर अल्लाह की मलकियत नहीं अब्दालियन सोसाइटी अल्लाह की है जी अल्लाह की मलकियत लो जी मेरा सुनी भाई मेरा फिक्र है इस तू सादगी नाल आसानी तरीका कोई नहीं मैं पहुंचावा
कायनात अल्लाह दी है, लाहौर भी अल्लाह दा है, सारे घर मकान अल्लाह दे ने। लै अल्लाह अल्लाह करदा वड़ हां किसे घर। मैं सदके भाई, मैं सदके भाई, मैं सदके भाई, हाथ बुलंद करो जी, हैदरी अल्लाह अकबर अल्लाह या बेशुमार बेशुमार अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद। अल्लाह सेहत नाल जिंदगी दराज फरमावे जी। मजालस शब्बीर दी रौनक इंसान आबादो शादरान। तवज्जो साहिबान दी जी, हत्थी पैण दा नाम मजलस नहीं, फिक्र पहुंचाना जी। खुदा करे किसे ज़हन तक पहुंचे जी। पखे लान लगे हो कदी ना लाओ, अजे ठीक जे, हाँ ठीक है यार, छोड़ डिस्टर्ब ना कर। अल्लाह अल्लाह तू चू के अल्लाह लै, ए सारी जमीन भी अल्लाह दी, लाहौर भी अल्लाह दी, वड़ किसे घर अल्लाह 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 मार मार के मालिक के मकान मुंह तेरा दूजे पासे ला देना। ओ कौन है तू जी? मैं अल्लाह वाला जी, अल्लाह हू करना जी, ला इलाहा इल्लल्लाह पढ़ना जी, ते जी कायनात अल्लाह दी है, जमीन अल्लाह दी है, अबदालियन सोसाइटी अल्लाह दी है, तुसी मैनूं क्यों रोके? उन्हें कन्नू फड़ के उन्हें आखना ओ मसीता अल्लाह लिया उधर जा, ए साडा घर कौन होना है? चार दीवारी तेरे जे गैर वास्ते, गैर साडे घर बगैर साडी इजाजत दे ना भाई। मेहरबानी तुहाडे हाल सलामत भाई। ए जेडी चार दीवारी है ना, सिर्फ तेरे जे गैर वास्ते, अल्लाह ने ते मसीती जाना ही, इत्थे साडी इजाजत नाल ही आवना। फिर इमाम हुसैन दी मजलिस बह के कबर दे फैसले होंदे ने, नेमत खुदा दी तरफों मखलूक वास्ते मजलिस शब्बीर, इत्थे बह के आखरत दे फैसले होंदे ने, फिर फैसला करके शब्बीर दी मजलिस च उठी। तू अल्लाह अल्लाह करदा चार मरले दे मकान विच मालिक के मकान दी इजाजत दे बगैर नहीं जा सकदा। जन्नत या शौकीना पंडा बन के नमाजा दियां, जन्नत जान आलिया, जन्नत मलकियत अली दे पुत्रां दी है, तेरा अली नाल वैर है, उहदे पुत्रां दी मलकियत किवें जा सकना है, किवें जा सकना है? अल्लाह तुहाडे हाथ सलामत रखे भाई, अल्लाह तुहाडे हाथ सलामत, मेहरबानी। हुसैन बादशाह, मेहरबानी जी, मेहरबानी मेहरबानी। तू चार मरले दे मकान च अजनबी बंदा नहीं आवन देना, ते की समझना हसन हुसैन अपने प्यू दे मुनकर नूं अपनी जागीर च आवन देना? जी मुनकर वास्ते मस्जिद भी थाना ही सच्ची। अच्छा मैं पढ़ा जी मालिका का फरमान, मौला फरमाते जो सा मुनकर है ना, वो सजदे भी करता है तो गुनाह लिखी दे। कसम या अली दी, मेरे बंदे इमाम हुसैन बादशाह का मुनकर, मौला दी विलायत का मुनकर, नमाज पढ़ता गुनाह लिखी दे, तो फिर थाना ही है कि मस्जिद तुर जाए? तू चार मरले का मालिक के मकान अज नबी बंदे नु अपने घर नहीं आवन देता, कन्फर्म है ना मलकियत ते जन्नत अली दे पुत्रां दी, तू किवें जाएगा? तकरीबन 350 कंट्री है जमीन ते, मेरा एक रफली अंदाजा जरा जी, पाकिस्तान का बार्डर, इंडिया का बार्डर, चाइना, अफगानिस्तान, ईरान, अपने अपने बार्डर, जमीन ते सारी अल्लाह दी, पाकिस्तान भी जमीन अल्लाह दी, इंडिया दी भी, जा अल्लाह अल्लाह करदा इंडिया वड़ है, बोले कौन है? उन्होंने जमीन अल्लाह दी है, अगू बॉर्डर साढ़े ही, खबरदार अगर गैर कानूनी बॉर्डर क्रॉस करेगा तो सीधा जेल जी। मैं फिर किवें आ सकना? उन्होंने आखिया जी साढ़ा एक नुमाइंदा बैठे तेरे पाकिस्तान, उहदे कोल जा, अगर वह तेन वीजा दे तो फिर आ सकना। मैं सदके भाई, मैं सदके भाई, मैं सदके भाई,
ویزہ ہوئے ہی تھی آ سکنے بغیر ویزے دے کون دے گا انہاں کیا ساڑا سفیر ہوتے بیٹھے او پھر او دے کل جاؤ اس دے ڈیمانڈ پوری کرو جڑی انہاں دے لوازمات ہیں نے اگر اس دا ذہنی چاہے تو ویزا دے گیا اگر ویزا ہے تو پھر جا سکنا ہے اگر نہیں تو پھر نہیں جا سکنا جنت جاگیر ملکیت علی دے پتراں کول یہ جنت دی ویزا انٹری کی ہے باوزو کھلوتا جی ذاکر میں بعد اچھا سید میں پہلے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اس تو تے حد کوئی نہیں میں وہ بھی دے دینا سیدو کے کلمہ رسول دا پڑھ کے میں حلفن قسمن پیانا ماتم کر تراوی پڑھ سنی ہو شیعہ ہو دس منٹ پہلے چھڑ دس منٹ بعد ٹوپی پا سلوار چھوٹی پا جانا جنت ہی نا تے جنت دیا ویزے انٹری دا نائی محبت اہل بیت اللہ توڑے ہاتھ سلام اللہ توڑے ہاتھ سلام جی محبت اہل بیت یعنی نصری ذاکرہ میں شعر نال پھر اتنا شغف نہیں ردیف و کافی ہے شاید میرے کو وزن نہ برابر رہ سکے ایک شعر دا شعر میں یاد ہے کہ کربلا جایا کرو تاکہ جنت جاتے ہوئے تجھے اجنبیت محسوس نہ ہو میں صدقے ہوں میرا مشورہ ہی مجلس میں آیا کرو تاکہ وارثان جنت کو تجھے تعارف نہ کرانا میں کون ہوں اتھیا کہ منہ شو بہایا کر مالک محب اہل بیت دا کم از کم انعام جنت ایک رسالہ چپ دے پیام زین ماڑی انڈس میاں علی تو شاید کسے پڑھیا ہوئے اس وچ میں جملہ پڑھے وہ میں جناب نو سنانا ایک بندہ آیا چھویں امام صادق آل محمد دی ذات صلی اللہ علیہ وسلم اس کے بادشاہ کی دعا منگانی ہے فرمایا منگا اس کے جی دعا کرو میں جنت ٹر سرکار مسکرا پے اس آخیا جی بادشاہ میں تہاڈی سندا ہے تے دعا کر دیو میں جنت جاؤں رسول دے پتر مسکرائے فرمایا اچھا من جاننا میں کون ہاں اس آخیا جی آل نبی اولاد علی سید بادشاہ صدیقہ ماں دے صادق پتر امام برحق فرمایا بلے بلے میری کوئی محبت بھی ہے تیرے دل وچ اس آخیا جی تھوڑی تھوڑی کی جی سچی گل ہے دنیا دار ہاں تھوڑی تھوڑی محبت آئے ہائے لاہور بیٹھا بھائی میرے سامنے صادق آل محمد مسکرا کے دیں جی تھوڑی تھوڑی محبت آئی نا پھر جنت کھلو کے تے جنت نہیں نہ منگی میں صدقے میں صدقے میں صدقے جو پھر جنت وچ کھلوتا ہے یا علی اختر در بتول سے ادنا سی شے نہ مانگ کم ظرف تمہیں خواہش جنت فضول فرمایا ساڈے محبا تے جنت واجب اس آخیا جی پھر میں جنتی ہوں فرمایا جنتی اس آخیا مہربانی بات گل کریم کتنے لج پال فرمایا کھلو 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 پاگلا منگا کے دعا منگانا لے جانا اگو پھر اتنے کریم نے بندیاں نو دعاواں دیاں میں جا چاہ پی دس دے ہائے ہائے میرے علی زین العابدین امام صحیفہ سجادیہ جڑا لکھے مخلوق نو خالق نال گلاں کرن دیاں جاچاں دسن اینج گل کری دیو دے نال اینج ٹھیک ہے اے گل کر مولا فرمایا پاگلا ہن پھر کوئی دعا کرنا کرا لے او سکے جی اس تے پھر کے جنت فرمایا اس تو اچھی دعا میں دسنا آخ مولا دعا کرو من جنت وچ باہر کوئی نہ کڈے کلام الامام امام الکلام اس آخیا جی مولا جنت جا کے بھی نکل جائی دے فرمایا نکل جائی دے اس آخیا جی کیویں فرمایا ہے تو محب ہے تو جنتی رانا تو معاشرے چے وچ بندے چنگے بھی نے بہڑے بھی نے جے کو بہڑا بندہ منکر تیرے کنی لگ گیا نا تے اس ساڈے بارے تیرے ذہن شک پانے شروع کر دیتے ایتھے جائز ہے بولو نا جے کو سمجھ آئیے میں صدقے ہوں ایتھے ناجائز ہے اے کر سکدے نے اے نہیں کر سکدے فرمایا بھائی ساڈی ولایت اختیار دے بارے سوچدا جائے گا ساڈی جنت وچ باہر نکل رمی پکا پھر سوچی نہ ہے جنتی تو خطیب آل محمد کی ولایت حسن زیدی صاحب مالک درجات دی مزید بلندی کرے نے ٹر گئے اسی ٹر جانا ہے مالکاں دے گارڈ گفٹڈ لوگ ہیں انہاں دا جملہ اردو چ میں پنجابی ذکر ہاں جی میں ترجمہ کرنے دا ثواب انہاں تک پہنچے گا
گامے شاہ مالکاں دی بارگاہ وچ نے او فرماندے نے اگر اللہ تین چراغ علم دے دیتا ہے سکولاں کالجاں درساں وچ دھکے کھا کے توں چار آنے علم پڑھ گیا اللہ فنار بے بکری پہ پنکھا اے کو تھوڑا جا علم تیرے کول آ گیا تے خطیب عالم احمد دا جملہ ہے فرماندے نے پھر اے علم دا چراغ نکا جیا ہتھاں تے چا کے شہیداں دے گھراں چ وڑ کے تلاشی نہ لیا کر ایتھے کیڑی شے ہے تے کیڑی میں صدقے بولو حیدری محب اہل بیت دا کم از کم انعام جنت جاگیر علی دے پتراں دی ویزے دا نام محبت اہل بیت تے پھر نماز روزہ کی کرنا ہے ہن تسی کو نہیں بولو محب اہل بیت جنت واجب ہے ٹھیک ہے جی اے نماز کیڑی گل پئی ہے چھڈو پھر کی پڑھنی نعوذ باللہ نماز کیوں ضروری بہت سلیس کر کے اگر میں پڑھا بچے بھی میری بات سمجھن تو یہ جملہ بن دے کہ جنت دے انٹری ویزے دا نام محبت اہل بیت جنت دی کرنسی دا نام نماز جڑے سمجھے وہی تسی بولے ہو بچہ تسی بھیجے بہت مہنگا پلاٹ بیچ کے جناب یورپ بھیجے یار کچار آنے کما پھر لے لانے وہ چھ مہینے گزر گئے تو پیچھے فون کیتا ہوں کوئی پیسے سے بھیجنا اس کا کوئی یورو بھیجو مینو کیوں اس کا ویلنا کم ہی کو نہیں اللہ چل 100 یورو بھیجنے تریجے مہینے پھر انہیں کہ 200 بھیجو او مرے کیا اس کا کم ہی کو نہیں اخیر تھی تنگ ہو کرنا دفاع واپس ہی آ جائے یہ مطلب ہے بندہ وہ بھی کونی جڑا یورپ جا کے بھوکا رہے وہ بھی کونی مومن جڑا جنت جا کے بھی بھوکا ہی ہو میں آسان کرنا جی بازے پھر ذہن ایسے ہوں دینے چھلک نہ جان میں تھوڑا برداشت کرنا جی محب اہل بیت اسی میں اسی سارے جنتی ہیں جناب اسی جنتی چاہاں ابو ذر بھی جنتی ہے سلمان بھی جنتی ہے پھر فرق ہی جس طرح جہنم دے درجے نے جنت مالکہ ایسے واسطے فرمایا ہی علی ان ولی اللہ پڑھ کے جنت آونا کمال نہیں ساڈے قرب چاہ کے او جڑی جنتی نو درجات دی بلندی لبے گی او واجبات دی ادائیگی دے گی تے اونو درجات دی بلندی لبے گی جس جنت پہنچنا ہے تے جس جنت ہی نہیں پہنچنا پیا پڑھے نا نمازاں نماز روزہ واجبات دین مومن واسطے تو انی فائدہ بلم باور دا گدا بھی جنتی ہے سابق آو دا کتا بھی جنتی ہے یہ دا مطلب ہے جنت وچ بھی درجے رہ جتھے سلمان نے بوزا رہے اسی اتھے تے نہیں نونا پھر بھی مولا دا فرمان ہے علی ولی اللہ پڑھی تے جانوراں لے ریے چ نہ رہی بھائی مہربانی جڑے سمجھیو بھائی تہاڈا شکریہ کسے اعلی مقام تے آ کے اس اعلی مقام تے جان واسطے جنت دی کرنسی دا نام نماز کتنا کو لمبا پڑھاں گا بیان میں موقع جی 6-7 دفعہ میں جا چکا یورپ جی مالکاں دی ڈیوٹی دے حوالے نال ذاتی اوقات ہی نہیں اگر میرے جو ذکر حسین کاڑ لو ساڈی ٹکے دی قیمت نہیں ایدہ مطلب ہے پھر قیمتی ذاکر نہیں ذکر ہی یہ رسول دے پتر دے ذکر ہی چترا سارے ساڈے جے معاشرے دے نکارہ مندیاں نو امام سن کارہ مند بنا دے پہلی دفعہ جدن فون آیا میں او یاد ہے جی میں گل سنانا چاہنا ذاکر ہی میں پورا جی فون آیا جی السلام علیکم یا علی مدد جی میں کہا علیکم السلام شاہ پیر مولا علیہ السلام کون انہاں کہ جی میں ناصر جعفری بول رہا ہوں یو کے لندن تو اللہ زندگی دراز کرے نے جی اوہی سن سپانسر کر دینے اوہی ذاکر ہی نو فوڈ کر دینے میں کہا جی فرماؤ انہاں کہ جی لندن ایک مجلس میں کرانا پڑھ دیں دے ہو کتھے بجاڑ آڑا تھے کتھے لندن میں کہا جی آجی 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 پڑھ دیں انہاں کہا جی ٹکٹ بھی دیاں گے ویزا بھی دیاں گے نیاز بھی پیش کر حرام ہے جی لاہور آڑیا گلہ سچیاں نہیں میں پوچھا بھی کتنی نیاز دے ہوگی میں کہا جی ٹھیک ہے ٹکٹ ہے ویزا ہے یا علی
او جناب پاسپورٹ میں بھیجیا ویزا اوکے ہو گیا البتہ جناب مینوں پک ہو گیا کہ میں انگلینڈ جا رہا ہوں میری اپنی سوچاں پھر میں رات سوچاں میں اتھے جانا ہے اتھے پاکستانی شیعہ تے بہت اچھے نے بھلا ہوئے نے سنتے کدی ماچس میں نہیں لین دیتی وہ سٹریٹ فارورڈ لوگ نے امت کو نیاز دے کے اکھن چل کھان پین اپنے ہی وہ پھر میں اس لئے پانچ ہزار دے نوے نوے نوٹ مارکیٹ چین وہ پھر میں کچھ نہ بیگ بچ کچھ جیب بچ کوئی بریف کیس لمٹڈ جی کرنسی جی لے سے برحال لے گیا میں کہ یار کچھ شاپنگ ہی کرنی پہ جانا گل میں سچی پہ کر دا جی میرا سنی بھائی اور نہ سنی گل وچ بھی گل اگر میں پہنچا لی ویزا چیک ہویا لندن ایتھرو ایئرپورٹ تے مت انہاں کہ جی ٹھیک ہے جا میں بڑا خوش میں 5000 دا نوٹ کڈیا میں کہ یار کولڈ ڈرنک تے دیا جائے انہاں کہے کہ میں کیا پیسے انہاں کہے اتھے نہیں لگ گئے ہائے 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 میں صدقے بھائی مہربانی جی یا علی میں کہ یار بقایا دے دیو تسی پیسے کٹ لو انہاں کہے آکھے نہ اتھے نہیں لگ گئے میں کہ کتھے لگ دینے اسا کہ جتھوں آئے ہیں میں کہ اتھے کی ہے انہاں کہ اتھے ساڑے پیسے نہ میں کہ کرنسی ہے تواڈی بھی میں کہ تواڈی لوئے دی کی مطلب میں کہ وکھا سکدے ہو انہاں 50 دا نوٹ 50 پاؤنڈ انہاں دا بڑی کرنسی اکنامکس انہاں کمار رکھی ائے چوانیاں ٹھنیاں تھے نے انہاں نوں پہنیاں آ گیا انہاں دا مارکیٹ وچ جڑا نوٹ گردش کر رہا یا 10 روپے دا یا 20 روپے دا ڈیمانڈ کر کے تسی 50-100 دا لیندے ہو بینک چ انہاں کہ جی ہے 50 میں کہ تے میرا 5000 دا انہاں کہ پھر بھی ایتھے نہیں لگدا میں کہ ویکھن ہی تے اکو جے نے او سکھا جڑے اکو جے دسدے نے اکو جے نہیں ہوندے ہائے ہائے میں صدکے بھائی جڑے اکو جے دسدے نے تے میں کہ پھر انہاں کہ پھر کی جا میں کہ تسی بوتل نہیں دیندے انہاں کہ کو نہیں دیندے میں کہ یار ویکھو چیک کرو بابے دی ٹوپی تے نو مارو تار شار ویکھ لو انہاں کہ کیوں سر کھانا ہے ایتھے دی کرنسی نہیں تے میں کہ ایتھے کیڑی چل دی انہاں کہ جی ساڈی کرنسی گل ای دے وچ کسے تک گل پہنچے امام حسین دی مجلس ای بہ کے مذہب اپنا رکھی نیا کر کے اٹھی تیری کرنسی یوکے والے قبول نہیں کردے جانا تو علی دے پتراں دے ملک کے کرنسی ابو ہریرہ والی چاہی پھرنا ہے تے ابو حنیفہ والی چاہی پھرنا ہے تے ابو حنیفہ والی چاہی ہائے اللہ تعالی ہر سلام اللہ تعالی ہر سلام اللہ تعالی ہر سلام یک زبان بولو اونچا بولو حیدری مہربانی جی مہربانی اچھا کیا نام چبل زبان کیا بچے عربی کمال ہے سبحان اللہ بسم اللہ یار تیری ملک دی کرنسی انڈیا والے قبول نہیں کر رہے اے تن پاک کے جنت علی دے پتر دی ملکیت تے جے پاک کے تو اتھے او لے جانا جڑی اتھے چل دیا خدا واسطے یار زید چھوڑو فکر پیدا کرو کیوں برادری نال جائے گی قبر اتن چھڑا لے گی ٹرپل ٹو تیرے کولو اچھی ہے رشیاں نے فیر مار کے فریج سے نکل جائیں گا تو کی مان کی ہے تیری جاگیراں چوکیاں نے پلاڑ چوکھے نہیں تو بہت بسنا ہے کفنوں تے جیبیں کوئی نہیں ایتھے تیری برادری کٹھی ہے تیرے گماشت کٹھے نے جناب سارے ڈاکٹر کٹھے نے ایک فرشتہ آمدہ ہے نہ آمدے دا پتا ایک آمدہ ہے تیری برادری ہوندی ہے ککھ نہیں کر سکتی تے جتھے دی میں پہ گل کرنا قبر چ توں کلے ہونا ہے تے فرشتے دو ہونا ہے کی کر لے گا اپنے ضمیر کو پوچھاں جے جنت دے مالک حسن حسین انج پڑھ دے نے تے انج والی لے جا جے انج پڑھ دے نے تے انج والی لے
نہیں تے شاہ دی گل دا توڑ پیش کر دے، سی ڈی لے خرید اپنے مولوی نوں سنا، میرے بارہ نے بارہ چوں کسے دی مختلف وکھا دے میرا قتل معاف ہے، تیرے چار نے چوں دی جدا میں وکھا دینا. صدقے ہوں میں صدقے ہوں. مالک شافی نال اختلاف کیتا ہے، شافی حنبل نال، حنبل ابو حنیفہ نال، میرا قتل معاف ہے. حسن حسین نال اختلاف کیتا ہوئے، تکی نکی نال اختلاف کیتا ہوئے، حادی مادی نال اختلاف کیتا. جتھو جتھے جانے یار ہو جی کرنسی رہ جاتی، ضروری جہلی پنڈم بننی. میں کہا جی ہوں میں پھر کی کراں، ترے بڑی لگی ہے. انہاں آخیا پھر واپس تر جا. میں کہا جی یار لکھ دا ٹکٹ میرے کھاتے پی جائے گا. وہ ایک بندہ سیاح مین ملیا، سیانے دی پھر من جانی چاہیے، پاکستان نہیں ہے. میں کہا جی یار پیسے کو نہیں ہوں، میں کہا ہینڈ نے لیندے نہیں. انہاں آخیا طریقہ میں دسنا، ایتھک دفتری اے لے کے اپنے دے دین گے، کرنسی ایکسچینج. میں کیا کتے انہاں کہے ہو، میں ڈیڑھ لاکھ دیتا ہے، انہاں میں ہزار پاؤنڈ دیتا ہے. میرے اتنے جا میں کہے کی کیتا ہے جو انہاں کہے تیرے اندے اتنے ہی لب دے. صبح دا بھولیا شامی گھر آ جائے تو بھولیا نہیں ہوں. جی اجے بھی ہوش آ گئی ہے نا امام حسین دی مجلس ہی بدلی کرانا چاہنے نا تو کرا لے. اے مجلسا امام حسین دا دفتر ہی. آئے آئے قسم اللہ پاک دی موبائل آفس رسول دے پتر دا. اور اس جہان تے میں دنیا پھری لاہور آ لیا، من قسم وعدہ اللہ شریف دی پوری دنیا تے سب تو مضبوط نیٹ ورک رسول دے پتر دا. سب تو مضبوط نیٹ ورک، کدی اپنے مومن نو کسی جگہ تے تنہا نہیں چھوڑنا. تسی ازما لو جتھے تہاڈی اوکھی بنے گی کوئی نہ کوئی یا علی مدد سی. آؤ جی امام حسین دا نیٹ ورک. او پھر میں چینج کرائے دے ڈگری میں ہوش آ جائے نا تے بندے نوں چینج کرا لینے چاہیے نے، کوئی اشارہ سمجھے ہور نوں ہوش آئیے ڈگری اس چینج کرائے نا. رسول دا پتر آئے دے بعد معافی مانگ لین، تھوڑیاں پڑھ لیں او تھوڑیاں بھی قبول کر لیں. جنت ملکیت علی دے پتراں دی، اللہ اعزازی دیتی نہیں، مرشد حسین مفت لئی نہیں. اس عادل نے تول کے قیمت منگی ہے، میرے مرشد نے گن گن کے دیتی. روز ازل آواز قدرت انبیاء اولیاء صالحین ساریاں روحاں کٹھیاں وہ نعمت کدے جاگیر جنت میں بیچنا چاہنا. کوئی خریدار ہوئے آج بھی اچھی لوکیشن دا پلاٹ کارنر ملے نا، ہر بزنس مین دا دل کردہ میں لینا، دل سارا ہوں لیندا ہوئی جی کول قیمت ہوئے. جنت دیاں نعمتاں ویکھ کے نبی ولی اگے یا اللہ میرے نال سودا کریں، میرے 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 آواز قدرتی رکو قیمت سنو، جیہدے کول ہے میرے نال گل کرے، شور نہ کرو. مالک قیمت کی ہے، فرمائے جو اس دا ہے او میرا، میری جنت اس دی. قیمت سن کے لاہور آ لیا، نبیاں دے قدم پیچھے ہٹے نے، رسول دا پتر اگے ودے. مالک میں خرید آ رہا، آواز قدرت ہی تیرا نام حسین ہے جی. مالک فرمائے میں تیرا خالق ہاں، تو تے میرا خالق نہیں، میری خدائی دا قیمتی سودا. یو نبی پیچھے ہٹ گئے نے، جذباتی نہ ہوئی سوچ لیں میری خدائی دا بڑا سودا ہی. سجا ہاتھ بلند کر کے اکبر دا بابا پیادا، مالکا انہ چو کسے نہیں لینی، جدن میں جنت لینی میں ہی لینی، انہ چو کسے دی ماں دا نام فاطمہ نہیں. تیری ہائے قبول ہوئے، تیری ہائے قبول ہوئے. سونا رونا لے آغاز مجلس ایڈا سونا ماہو، میری ماں دا نام فاطمہ میں لانگا. قیمت سنی ہاں، مالک سنی ہاں. حسین جو تیرے او میرا، جان مال اولاد میں منگا تو نہ نہیں کرنی، تے جنت آئی دے بعد تیری ہے. آپ دیندا پھر یا کسے بہلول نو آکھو دیندا. مالکہ ٹھیک منظور ہے، مالک منظور ہے. فرمائے حسین ہے یہ سودے دی ابتدا ہے، ہر پہلو تے بحث ہو جانی چاہی دی، کل نو کوئی پہلو سکم اچنا رہ جائے. جدن میں منگا پھر میں اے نہیں سننا ہے میرا 18 سالاں دا تے میرا 6 مہینے دا.
देना पेगा मालिक मैं दे देंगा सेरे आले मंगेगा मैं समेत सेरे आले दे दिया झोलियां आले मंगेगा मैं मावां दी गोदियां चुचा के दे दिया फरमाया हुसैन सोच लई ओ इब्राहिम अपने तक जमन आई ममता दी वारी आई है ते पिछा जा पई पैदा नहीं मेरा अल्लाह मैं मेरे को ले ले मां तू चोरी ले ते मैं किसे तू चोरी नहीं लेना पूछ ले उन्हां नाल औखा ही मां नूं झोली वाला देना मशवरा कर लई मुतमईन होके नफ्से मुतमईना दा मालिक पैदा है मालिक मैं मिनाला नहीं मैं करबला आला रही गल मावां दी शबे अशूर मावां सारी रात पुत्रां नूं मौत दीआं वर्दियां पवा के तैयारी करन मालिका तेरी कसम है जदों तू मन्निया मंगिया ना ते मावां लड़दियां फिरदियां होणगियां इक आखेगी पहले मेरा लै जाओ इक आखेगी पहले मेरा लै जाओ आवाज़े कुदरत ठीक हो गया अब्बास दे बाजू अकबर दी जवानी कासम दे सहरे मेहमाना नदाना दी शहादत इतना कुछ लैन दे बाद हुसैन अगर मेरी तौहीद नूं बुरकियां दी लोड़ पै गई मैं नहीं मन सकदा तू शियां तेरी हाय ना निकले बुरके दा नाम आया परदे चूक मस्तूर दा आवाज है ना ना करी हां कर शाम जाने मैं जाना बाजार जाना मैं जाना हुसैन ना नहीं करनी कीमत जितनी मंगदे उतनी दे ताजर लोग बैठे हो मैं एक जुमला आखना चाहना जेड़े समझोगे मेरे ते एहसान करोगे मेरी सहन फरमाए जितनी कीमत मंग दे घट नहीं करवानी उस तो चुख ही ला दे हुसैन अद मैं मेरा रखना ही मैं तेरे नाल हूं हुसैन उदी खुदाई दा कीमती सौदा है तू कल्ला नहीं ज़ैनब ना ले मैं मिन्नत पई करनी है कीमत इतनी ला दे कयामत तक कोई नबी भी शुफा ना कर सके मैं सदके होवां मते कल नु कोई उठ गया आखे मैं आंदा ते मैं भी लै लै इतनी कीमत ला देनी है अद मेरा रखना ही अमां दी जाई मैं कोई गरीब हां गरीब होंदे ने जेड़े बहना को लैंदे ने मेरा आदे गल भाई पा कह दी तू इंशाल्लाह सदू अमीर रवे मैं कदन आख्या तू गरीब है मैं मिन्नत पई करनी है अद मेरा लाजमी रखना ही क्यों अमां दी जाई अद क्यों देनी है फरमाए तो हुसैन तू जन्नत किस वास्ते खरीदना है अपनी जात वास्ते जन्नत पर मैं नहीं अम्मा दी जाई तेरे सर ते मां जहरा दी चादर है मेरे सर ते प्यो दी विलायत अली पाक तू भी जाननी है मैं भी जानना मैं जन्नत मैं ते जिथे खलो जाओ जन्नत इतनी महंगी क्यों खरीद फरमा जे पूछ ले ते सुन अम्मा दी जाई मैं उन्ना सरू पैरू नंगिया वास्ते जन्नत पे खरीदना जिन्ना मैदान माशर च कख शै उन्ना दे दामन च नहीं ਉਹਨਾਂ ਨੇ ਪੁੱਤਰ ਰਸੂਲ ਦਾ ਮੁਆਸ਼ੀ ਬਾਈਕਾਟ ਬਰਦਾਸ਼ਤ ਕੀਤੇ ਉੱਕੇ ਪਾਣੀ ਸਾਡੇ ਬੰਦ ਹੋਏ ਨੇ ਮੈਂ ਤੇਰੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਆਲਮ ਨਹੀਂ ਲਾਇਆ ਮੇਰੀਆਂ ਦੀਆਂ ਨੂੰ ਨਤ ਲਾਕਾਂ ਦਿੱਤੀਆਂ ਮੈਂ ਦੀਆਂ ਉਜਾੜ ਲਈਆਂ ਨੇ ਮੈਂ ਤੇਰਾ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਛੋੜੀ ਕੋਈ ਸ਼ਹਿਰ ਨਹੀਂ ਮੇਰੇ ਕੋਲ ਜੰਨਤ ਚਾਹੀਦੀ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਫਿਰ ਮੈਂ ਨਾਨੇ ਦਾ ਕਦੀ ਉਧਾਰ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਕਿਉਂ ਰੱਖਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਉਹਨਾਂ ਜੋ ਮੰਗਣਾ ਮੈਂ ਅੱਜ ਹੀ ਖਰੀਦ ਕੇ ਆਪਣੇ ਕੋਲ ਰੱਖ ਲਵਾਂ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਦੀ ਮਿੰਨਤ ਨਾ ਕਰਨੀ ਪਵੇ ਕੋਈ ਦੂਜਾ ਬੂਹਾ ਨਾ ਵਿਖਾਣਾ ਪਵੇ ਹਾਏ ਤੇਰੀ ਮੇਰੇ ਤੱਕ ਪਹੁੰਚੇ ਲਾਹੌਰ ਵਾਲਿਆ ਹੌਸਲੇ ਫਿਰਾ ਦਾ ਹੱਥ ਪਕੜ ਕੇ ਆਦੀਏ ਆਜ਼ਾਦਾਰਾਂ ਵਾਸਤੇ ਹੀ ਨਾ ਜੰਨਤ ਜੀ ਆ ਤੇ ਫਰਮਾਇਆ ਮਾਂ ਦੀ ਸਦਾਕਤ ਦਾ ਵਾਸਤੇ ਇੱਕੋ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਉਹਨਾਂ ਜਦਨ ਮਜਲਸ ਹੀ ਚਾਵਣਾ ਕੱਲਿਆਂ ਆਉਣਾ ਜਾਂ ਭੈਣਾਂ ਨਾਲ ਲੈ ਕੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਦੀਆਂ ਨਹੀਂ ਹੋਣੀਆਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮਾਵਾਂ ਨਹੀਂ ਹੋਣੀਆਂ ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀ ਤੇਰੇ ਕੋਲ ਅਮਲ ਤੂੰ ਜੰਨਤ ਦਿੰਦਾ ਰਹੀਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਮੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਆਵਾਂ ਮੈਂ ਜੰਨਤ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਅਜ਼ਾਦਾਰ ਦਾ ਇਨਾਮ ਜੰਨਤ ਤੇ ਮੈਂ ਡਰ ਕੇ ਜੁਮਲਾ ਪਿਆ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਅਜ਼ਾਦਾਰ ਦਾ ਇਨਾਮ ਜੰਨਤ ਇਤਨੀ ਮਹਿੰਗੀ ਜੰਨਤ ਲੈ ਲਈ ਇਕਨਾਮਿਕਸ ਦਾ ਅਸੂਲ ਹੈ ਕੋਈ ਸਟੂਡੈਂਟ ਹੈ ਇਕਨਾਮਿਕਸ ਦਾ ਤੇ ਮੇਰੀ ਤਾਇਦ ਕਰੇ ਦੁਨੀਆ ਇਕਨਾਮਿਕਸ ਦਾ ਪਹਿਲਾ ਔਰ ਬੁਨਿਆਦੀ ਅਸੂਲ ਹੈ ਚੀਜ਼ ਸਸਤੀ ਲੈ ਕੇ ਮਹਿੰਗੀ ਵੇਚੋ 35 ਲੱਖ ਦਾ ਪਲਾਟ ਹੈ ਤਾਜਰ ਉਹ ਹੀ ਜਿਹੜਾ 40 ਲੱਖ ਦਾ ਵੇਚ ਦੁਨੀਆ ਹੈਰਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਇਤਨੀ ਮਹਿੰਗੀ ਪ੍ਰਾਪਰਟੀ ਹੁਸੈਨ ਲੈ ਕੇ ਕਿਤਨਾ ਕੁ ਪ੍ਰੋਫਿਟ ਲੈ ਕੇ ਹੁਣ ਸਾਨੂੰ ਜੰਨਤ ਦੇਗਾ
قسم خدا دی اکنامکس دا اصول غلط کر دیتا ہے. بڑے بڑے تاجر انگشت بے دندان کھلوتے نے. آئے ہو اختر چنیوٹی میں تیری قبر چوما. اتنی مہنگی جنت لے کے دیتی کیویں؟ ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس میں. کس قدر شبیر نے جنت کو سے. کیوں ماواں دیاں جھولیاں اجاڑ رہے تو؟ کیوں بہناں دے براہ مار رہے تو؟ کیوں معصوم بچیاں نوں پار کہیں تو؟ جنت دی خاطر او پاگلا جنت تے رسول دے پتر لے کے تے بہت سستی دے رہے. میرے چھویں بادشاہ فرماندے ہیں او تباہ کا واجب لہ الجنہ, رون والی شکل وی بناوے تے جنت. بندہ پیراں تے ہتھ لا کو یبنا رسول اللہ, جڑا رننا ہی نہیں شکل بنائیے تے جنت. فرمایا کوئی گل نہیں, ساڈے دکھ سن کے سوچدا تے رہے ہوئے گا نا, گھر وڈا ہی مسلماناں لٹیا بڑا. میں صدقے واں دنیا تے ٹکرا ماردا پھرنا ایتھے آ رسول دے پتر دے بوئے تے جنت لے جا. اور میں منت کراں گا آزادار بیٹھے ہو, بانیان بیٹھے ہو, ماتمی ذاکرین بیٹھے ہو, خدا واسطے ایو بے ریا عبادت رہ گئی, اللہ واسطے دی حفاظت کر لو. تسی رو کے اٹھ دیو نا, تہاڈا ضمیر ادا ہے بوجھ ہلکا ہو گیا. امام حسین رون نال کبیرے کبیرے گناہ معاف. اے تک بے ریا عبادت جدے چت بنا نکل پیا. کیوں اسی جی ریا کاری کر رہے ہیں؟ کیا ساڈا حسین سے یقین مک گیا؟ انہاں اتھروں نوں اسی 500 پیچھے کیوں بیچ رہے ہیں؟ خدا واسطے میرا درد دل لے اس نو دھیان کرنا یار. تسی سنبھالو گے نا, لیکن دا محافظ تے موجود ہے, کم از کم اس نو ریاکاری چ نہ لے ہو یار. رووے بندہ جڑا کھڑا ہو کے روندا ہے, اس نو ویکھو جڑا بہ کے رو رہے اودی اکھاں چ اتھرو نے, جڑا کھلو رہے اس تو چوکھے اتھرو ہون تے پھر او دا کھلو کے پٹن ہاتھ. تماشا نہ بناؤ یار عزاداری. امام سے بہت غریب ہے زینب دا بھرا. میں پڑھیا ہے جڑا عزادار دی اکھ چوں اتھرو نکل دے نا, والیے ولایت دی ولایت دی میں کسو. خلوص نال جڑا ایک اتھر عزادار دی اکھ چوں نکلے, نبیاں دی جرت نہیں بھج کے خرید لینا. سوا لکھ نبی نہیں خرید سکتے. میں پڑھیا اگر کائنات عالمین چوں کوئی خریدار بن دے تے حسین دی دکھے پاسے علی ماں زہرا. تڑیاں اکھاں خاتون نے قیامت دے رومال دا حصہ موجود. میری حفاظت کرنا یار, خدا واسطے حفاظت کرنا. میں صدقے ہو پاؤں زیادہ میں پڑ گیا. ایک وین مختصر جی, ایتھے بھی مجلس چھوڑا میں مطمئن ہاں شاید ملک نہ راضی ہون. شاہ راہ وچ مجلس چھڑ گیا میرا, اپنا اتھوں آوے میری مجلس ہو جانی, میری ہو چکی. جڑے رہ گئے وہ میری ذاکری واسطے نہیں, اپنی عاقبت واسطے, اپنی قبر دیاں تنہائیاں دا سامان اکٹھا کر. ہو سکتا ہے میرے سمیت کسی دی آخری ہوئے. بھائی 23 سال میری ممبر دی گداگری ہے. میں اپنی ممبر دی گداگری دے حوالے نال عزادار مومن دی تعریف جڑی کر سکیا, عزادار میں اس نو سمجھنا جڑا بہانے بنا کے علی دیاں دھیاں نو رو لو. واہ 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 واہ, تن سمجھ آ گئی؟ بہانے بنا کے علی دیاں دھیاں نو وکھرے بہ کے. مثال دے طور تے پتر نو سیرے بندیاں جدی ڈھا نکل جائے نا, اوشی ہے دینو داج دین دیاں جڑا رو پوے اوشی. بازار دی بھیڑ ہے, پردے دار مستور ہے, اوکھی سنبھل سنبھل کے ٹر دیاں انہوں وے کے جن رون آ جائے اوشی ہے. اے تہاڈے لاہور ہائی کورٹ دا واقعہ ہے, میں میڈیا تے ویکھیا تو سنا ہوئے گا. کاظمی سید آئی جج آئی کرسی تے بیٹھا آ کے, وہ پھر ملزماں دی تاریخ ہوندی ہو, انہیں آکھیا بلاؤ کون کون نہیں بلاؤ. وہ باہر کھلو کے پھر پیا سد مار دے, اے سید کاظمی جج اے بیٹھا ہے تو دا پیا سد مارے ہے. زینب حاضر ہو, ڈھا نکل گئی اسی, او نہ بلائیں ہوئے او نہ بلائیں, او روندہ پچھلے دروازے چو باہر نکل. او نہ کیا کی ہوئے, او سا کیا میں کوئی اور زینب یاد اگے جنو رونے ہیں جنیاں پیشیاں نو پر ایشی آئی جڑا بہانے بنا کے پیار. میں صدقے ہوں اس منزل تے چلو جاؤ گے نا تے تسی آپ ہی بہ کے کلیاں روندے رو. ا
ایک ازادار دا میں سناوا جڑا بہانے بنا کے علی دیاں دیاں نوں روندا اے، یہ جڑا شام تو رستہ کربلا ہوندا ہے نا جی، کربلا تو دو یا ترے میل پہلے، اے مومن اے محب اہل بیت اے، نام اس دا جعفر اے، کھیتی باڑی دا کم کردا ہے، ہاتھ وچ بیلچہ ہے، بہانے بنا کے علی دیاں دیاں نوں روندا، زمین گوڑدے گوڑدیاں اس تھک کے کد سیدھا کیتا ایسا ہی کرن واسطے، بیلچے دا ایک سرا زمین تے دوجا ہاتھ تے، این سامنے ویکھے دھوڑ نظر آئی، غور نال ویکھے دھوڑ پھٹی ہے، ترے محمل دو مہاری، ایک دا قد چھوٹے ایک دی کمر جھکی آئی، ازادار آئی نا کوئی ہور ویلا یاد آ گیا، اوتھے آسمان نال منہ کر کے رونا تے رو کے دا واہ میرا بے نیاز اللہ، اے مسافر تے وطن تے جا رہے نے، او کدی میں وی سناں گا بتول دیاں دیاں میں شاہ میں چرے، تہاڈی زندگی ہوے تہاڈی زندگی ہوے بھائی سونا رونے ہو، اے شیعہ جڑا بہانے بنا کے پے ادھا بین کرنا یا لیا دے محمل اچوال کھل گئے، سجاد بیٹا جی اممہ جان بیٹا تو زخمی بہت ہے نا، بیٹا تھوڑا جا میری خاطر پھر ٹوریں گا، اممہ میں لکھ لکھ واری ٹورو، بیٹا قافلہ روک دے پھر میری منزل آ گئی ہے، علی زین العابدین امام مبین دے مصداق جان دے آنے ساڑے تک بات پہنچان واسطے، فرمایا منزل تے اممہ دو میل لگے کربلا ہے، ایتھے جنگلن کیڑی منزل ہے، فرمائی دے بعد میری ہوئی منزل ہی جتھے تیرے پیو دا کوئی رون والا آزاد، او جڑا بندہ پیار ہوندا سجاد اپنے دکھاں نوں نہیں میری لوٹی چادر نوں روندا، جانا بیٹا اس دے قریب چلا جا، سجاد دی منت کرنی پوی تے کری، بیٹا اس نوں پیار نال اک واری میرے محمل دے کول لیا، اپنا مقام ویکھ تیرا مقام کی ہے، اماں ایتھے لیواں، فرمایا ہاں میرے محمل دے تھلے لیا، میرا دل کردا میں شبیر دے آزادار دا خود شکریہ ادا کراں، وہ میری حسرت پوری کر رہا ہے، مینوں تے رونی کوئی نہیں دیندا، ٹردے ٹردے علی زین العابدین درداں دا قرآن جی دا ورق ورق زخمی آئی اتھے آئے جتھے مومن ساڈے متقدمین بزرگ زاکری نے نقشائیں پڑھ دیاں امام زمانہ دے پہنچدے تک، اے مومن بننے تے بہ چکے، بان دی حالت زانو بلند نے، زانواں تے ہتھ اے، ہتھاں تے متھے، اکھاں چ اتھروں، داڑھی دے والاں چ نالو پکر دے، چھم چھم اکھاں پیاں وسدی، امام متھے تے ہتھ رکھے، رون والا میرا سلام ہوئی، لاہور والے آ مومن سر چایا، زخمی تے نورانی چہرے تے نگاہ پئیے، بے وس متھے تے ہتھ رکھ دیا، علیک السلام ایوہ الضعیف، چٹی داڑی والا بڑھڑا میرا بھی سلام ہوئی، سجادہ دن بھول گئے بڑھڑا نہیں میں بیمارا، ادے بیماریں تے حکم خدا اے، مریض اپنی مرضاں دا علاج کرائے، جا کسے حکیم کولو علاج کرا، جگر تے ہتھ رکھیا دینے کوئی نہیں جڑا میری مرضاں دا علاج کرے، دنیا دے حکیماں کول میرا علاج کوئی نہیں، لقمان دا میں خود سردار ہاں، میرا مرض لا علاج اے، مومن دی اے وی تعریف اے، مومن نرم دل ہوندا، جعفر اتھروں پونجے ترے واری سجاد نو سر تو پیراں تک ویکھ کے آدھا تسی مسافر ہو، سجاد آدھے نے جی کتھوں آئے ہو، فرمایا لمبے سفر کی، ادھا بندہ خدا تیری ذات دا نہیں پتا، تیرے خاندان قبیلے دا نہیں پتا، تیرا چہرہ دس دے تو کسے عظیم خاندان دا رلے ہویا، میرا دل کردا ہے میں تیرے نال بھلائی کراں، سجاد متھے تے ہتھ رکھیا دینے، تیری مہربانی مدت ہو گئی ہے، پہلا تو بندہ ہے جڑا میرے نال بھلائی کرنا چاہیا، مین تے جڑا مل دے انج مار دے جیویں بے وارساں نوں ماریا، واہ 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 واہ، علی دیاں دہیاں راضی ہون بھائی، کے بھلائی کرنا چاہندا ہے، پتہ نہیں تیری ذات وچ کے کشش، ٹر میں تینوں اوتھے لے چلاں جتھے لا علاج مرضاں دا علاج ہوندا، سجاد آدن کتھے ہوندے، مومن سجاد اشارہ کر کے آدن، او جڑا سامنے جنگل نظر دئی، جنگل نہیں اے محلہ بن گیا، اتھے او ستے پین جڑے لا علاج مرضاں دے علاج کردے نے، حکیم نبض ویکھ کے علاج کردے نے، کربلا لے نیت ویکھ دے نے، ٹر کربلا میرے مالکاں نوں تیری نیت پسند آ گئی، میں قسم پیا چینا تیریاں اکھیں دی رات مک ویسے، سجاد متھے تے ہتھ رکھیا دے نے، تیرے کربلا والیاں نوں لکھاں سلام، ہر مریض دا علاج کربلا اے، اللہ دی کائنات وچ ہکو میں مریض آ، جدڑ میں ونجنا اے میریاں مرضاں ہور، تیری زندگی ہوے تیری زندگی ہوے، میں صدق ہواں کوئی نہیں میرا علاج، آج بھی تسی کسے مومن نو آکھو میرا علاج کربلا نہیں، نوں تکلیف ہوندی اے، مومن آدا کے مرضے جدا علاج کربلا نہیں، سجادہ دے نے غیرت
کتھو لگی جے بیماری سجادہ دن بازاراں چ آدھے بندے خدا گلا راز آلیاں نے اکھاں تیریاں رات آلیاں نے ذرا وضاحت کر غیرت امر سجادہ دن بہترے نہ پوچھنا پرو نہ منروا آدھے نہیں نہیں میں پوچھنا چاہنا غیرت مرض کی یہ من نہیں میں سکتا تو شیئیں تیری آئے نہ نکلے سجاد علی زین العابدین آدھے سن میری پہلی مرض ہے میری ماں دا برکا 80,000 بدماشاں چلت ہے میری دوجی مرض ہے دا محرم ڈیگر دا ویلائی میرے دا منو چھکی آئیے میں ڈٹھے میری بہن دے وال کھلے ہوئے یار رو رو کے پیا دی آئی اوٹھوا سلا بدماش میرا داج لٹ کے لے صدقے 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 چھتیاں شہرچ میں ویداریاں بغیرت میری بہن نو تماچے بھی مار دے آن دور بھی لائیں دے آن کوئی نہیں میرا علاج اللہ دی کائنات اچھ اکو علاج ہے جدا نا ہے موت مرنے تے میری مرض مکنی ہے تو کیوں رنے دکھیاں نو دکھے پیارے لگ دے مومن آدھا جی میرا کوئی ذاتی نقصان ہوئے تکیتن بولے سید آدھا ہو سکتے تیرا میرا اکو ہوئے سجاد مومن دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھے جن کلیاں رونے ہو دیاں بہنا دا واسطے نہ لوکا دس کیوں رونے بہنا دا نام ہے بیلچا پر سٹ کیا دے واسطہ اوکھا دیتے تے سن میرا مرشد آئی جدا نا حسین آئی سال پہلے سے جنگل کربلا اچ میرے پیر نو ماریا نے یارہ محرم ای شامی مسلمان میرے پیر دیاں بہنا قید کر کے لے گئے میں مومن ازادارا میں حسینی ماتمیا کوئی نہیں میں کھیتی باڑی دا کم کر دا اے جڑا بیلچا ویکھے ہی میرا بہانہ ہے یزیدی چوکھے نے سن پنڈی چرون کوئی نہیں دے اسی بیلچے چاہ کے کوئی سجے نکل دے جنگلائی کوئی کھبے نکل دے گوڑیاں زمین تے کرنے رونے علی دیاں دیاں نوان میں انہا راواں تے مدت ہو گئی بیٹھا نت کافلے شام جواؤں دے میں ویکھنا نت دی طرح آج بھی دن لے گئے اجے بھی کوئی نہیں آئی اے ہنے کافلہ گزرے ترہ محمل آلا میں نے سیزادیاں یاد آئیاں میں تارن نا سجادہ دنوں میرا کافلہ خدا سلار میں مومن حالے نہیں سمجھا دا مسافرہ کوئی راہ پوچھنے پوچھ کوئی شہ منگنی منگ ٹور جا میرا قیمتی وقتے من رون دے سجادہ دے نہ میں منگن آلا نہ میں پوچھن آلا میں بھی رون آلا میں رون دے چنگے لگ دے میرا دل کر دے میں بھی تیرے نہ رو آدھے میں تے اپنے پیر نو رونا سجادہ دن میں بھی تیرے پیر شبیر نو رونا فرق اتنے تو زہرہ دے بچڑے نو پانی رونا میں اکبر دے بابے نو رات پیا رو مومن پتہ لگے ویشی اٹھ کے آدھا آگا للا رال کے روئیے فرمائے اتھے نہیں رونا جڑے محمل ویکھے نیو دے ساڑیاں پردے دار نے او بھی تیرے پیر شبیر دیاں ازادار نے اسی سارا کافلہ شیعہ نا مومن خوش ہو گیا یزیدی دوری جتنے شیعہ کٹھے مل گئے امام ادن چل کٹھیاں روئیے شکر کیتا مومن بیلچا سٹ کے اگے گے امام پیچھے پیچھے مومن محمل دے کول کھلو کے لاہور آلیا امام پیا دینے اما مومن آ گیا آلیا دا آواز ہے سجاد نہ آنکھ وین ہون کرے جڑا کلیاں کردائی مومن آدھے میں لکھ لکھ واری کرا میری تے عبادت میرا اللہ کوئی مسافر وطنا تے ولے وین دینا میرا اللہ میں قدر سنسا زہرا دیاں دیاں شام دے کیا بات ہے یار کیا بات ہے تو سا 1400 سال بعد میری زبانی سن کے رونے ہو مومن دا وین علی دی دی دے محمل اچوال کھل گئے ایک وین کی تے دعا وین تری وین کرن تو پہلے چپ کر گیا اپنے اپنا دے اے او نہ ہوئے جیلی سا جو جھوٹ کوئی نہیں ہے سچی دسی جڑی جنگلان کھلو کے جنت دین دیئے کوئی مدینی آلی زینب سجاد رات رو کیا دینے گالا 18 پھراواں دی ایو بھینے میں تیرے پیر دا پتر سجادا سجاد نام ہے امام دے پیران تیا تھلا کیا دا کیویں منا تو سجادے میرا امام 24 سالان دا جوان آئی تیری داری چٹیے جگر دیا تھرا کے پیا دینے ڈٹھی ماں ٹر دی او بازارا ویچ گئی ہے دہاڑی رنگ بدلا
یہ تھے جناب سید اقبال حسین۔